السلام علیکم، کیا حال ہے دوست؟ امید کرنا سب دوست خیر و خیریت نے سارے ناظرین میرے دیکھنے والے سب بھائیوں نوں میرے طرفوں سلام ہو گیا جناب۔ تو اس تو بعد ملک مشتاق حسین ولاگ چینل نوں جناب سپورٹ کرنی ہے، انشاءاللہ سبسکرائبر ضرور کرنا ہے انشاءاللہ۔ سب تو پہلے جناب تھانوں کہ اج بڑی میں ایک سائڈ تے جاندا پیا کہ اتنا مشہور و مقبول جگہ ہے ہیر تے رانجھے دا دربار۔ انشاءاللہ میں جناب کل دی تیاری کی تھی، میں کہ انشاءاللہ وساں ہیر تے رانجھے دے دربار تے عاشقاں دی داستان دیتے اس تے وساں دی بڑی خوبصورت ویڈیو بنے سوں۔ اس تو بعد جناب انہاں دی مثالاں بھی اتھائیں جا کے انہاں دی مزار تے وساں تو کل خامی ہو سی۔ تو اس تو بعد جناب آج چیک کریں میرے آج ماشاءاللہ میں بیٹھا تھا اپنے علاقے دے وچ تے انشاءاللہ تیاری کر کے تے جا رہے ہاں۔ کل دا پروگرام ہے میرا جان دا تے انشاءاللہ میرے چینل نو سپورٹ کریں۔ تو اس تو بعد آج موسم دی گل کرے سو، موسم جڑا میرے کولے جناب آج ماشاءاللہ جناب بادل چھائے ہوئے تے تقریباً موسم ٹھیک ہے، لیکن ماشاءاللہ میرے کیمرہ مین دکھا سکتے ہیں تو بڑا زبردست ماحول ہے۔ ماحول دے نال تو کہ صورتحال ہے کہ میرے چنے کی صورت جیڑی ہے نا جڑے چھولے ماشاءاللہ بڑے اچھے تے بڑے زبردست ہیں، اللہ انہاں قائم و سلامت رکھے جناب۔ اس تو بعد جناب آج انشاءاللہ میں ویسا دربار تے اس تو بعد تھوڑا وکھیسوں تے اندر والا سائڈ تے باہر والا سائڈ انشاءاللہ میں پچھلے ویڈیو بھی ویکھدا پیا سا تے جناب ہیر تے رانجھے دا دربار جڑا ہے نا اتھاں جنگ ہے اپنے علاقے دے وچ جنگ ہے، انشاءاللہ میں جنگ کل ویسا ہیر تے رانجھے دا مزار تے مزار دی گل تھوڑا خصوصی طور تے تھوڑا بیان کر دیواں جڑی ہے نا ہیر تے رانجھے دی مزار ایک ہے، انہاں دے نال ہور مزار کوئی نہیں تے انشاءاللہ دی ایک بھی مزار ہے تے اودوں تو چھت کوئی نہیں، چھت نہیں پاون دیندا، چھت دا ہے یہ لوگ بھی اتنے جناب کریندے چھت پاون دے آرڈر آندے بلکہ وہ تے چھت راندی نہیں مکے دے جناب جب بارش آئے تو بارش دی کڑی بھی نہیں جا رہی اتنے بھی سا انہوں دے کول پوچھاں جے جناب ذرا عاشقی کیسا مزاج تھا، عاشق جو تھے سچے تھے، آج کے عاشق نہیں تھے بھائی جان، جڑے آج دے عاشق ہیں وہ عاشق نہیں رہ گئے جناب۔ انشاءاللہ جناب اتنے بھی سا انہوں نال ماحول نال انہوں نے رابطہ کرے سوں تے انشاءاللہ میرا کوئی بھائی نال رابطہ بھی ہو گیا اتنے جان دا پروگرام سارا بن گیا انشاءاللہ وسائیں اتنے نظارے تھوڑا بھی کہہ سوں پورے جھنگ دا سیر کرے سوں انشاءاللہ میں بھی کرے سا وہاں تے جھنگ دا سیر ہیر تے رانجھے دی مزار تے انشاءاللہ انہاں دے پورے چاہن والے جڑے ہیر تے عاشق ہیں مزاج دے انہاں ضرور واسطے میرے واسطے سلام ہو گیا تے اس خصوصی طور پر میرے چینل نو سپورٹ کرو جناب تے انشاءاللہ ملک مشتاق حسین ولاگ نو سپورٹ کی کرو تے انشاءاللہ جڑی نئی ویڈیو تھوڑے نال لے کے حاضر ہوندے ہیں ماشاءاللہ جڑے دھند ہے نا بارش دی سموک جڑی بنی کھڑوتی ہے بارش دی آن نال بالکل ختم ہو گئی بالکل ایزیلی میں ہوں اس ٹائم وات ہے جناب تے کوئی مسئلہ نہیں جو سردیاں آ گئیں اگلی کار نہیں بچت تے انشاءاللہ اتنے وساں انہیں دوستاں بابا نال ملساں تے انشاءاللہ جی بائی جان ہو تسی ضرور میرے چینل کو سپورٹ کی کرو، اچھی تمہارے واسطے ولاگ لے کر حاضر ہوتے ہیں، کوئی نقل مکانی نہیں کرتے، جو کوئی فراڈ جھوٹ نہیں کرتے انشاءاللہ جو حقیقت بات ہے وہ حقیقت بھی ہے انشاءاللہ جڑے چھولے تھوڑے وکھیندے ہیں وہ حقیقت ہیں جڑے ریگستان دا علاقہ تے انشاءاللہ وساں کل اتھے تو اس تو بعد ہیر رانجھے دے دربار تے انشاءاللہ سسی پورن دے انشاءاللہ چکوال دے موجود ہے اتھے وساں اتھے وزٹ کرنا ہے چکوال ہی بننا ہے سسی پونو دی تے مزار تے وساں اس تو بعد انشاءاللہ ہور مزاراں بھی تھوان وکھیسوں انشاءاللہ کہ تھوان ایک مزار وکھائیے دربار پیر تقریباً گیا سے جناب ککڑا والی مزار بھی تھوان حال تے ہون بھی کھاونی اتھے بننا انشاءاللہ جے تسی سن سپورٹ کیتی تو ضرور اتھے جا کے تے انشاءاللہ پیراں دا زیارت کرے سوں تے انشاءاللہ مزار بھی تھوان وکھیسوں تے بڑے اچھے ٹھیک ہے، تھینک یو ویری مچ ملک مشتاق حسین نو یاد رکھنا، تھینک یو ویری مچ، اوکے اللہ حافظ۔